توجہ نہ سنیو مسلمانہ، اور تینو ایک ٹائم دی روٹی نہ لبے تو اسلام تو بھی انکار کر بیٹھنا۔ ام المومنین فرماندیاں میں دستیاں حضور دا بچھونا تے حضور دا بستر کی وجہ سے۔ ام المومنین فرماندیاں حضور جس گدہ مبارک سی نا طلائی، حضور جس تے سوندے سن او چمڑے دا سی تے او دے وچ روئی نہیں سی بھری ہوئی، کھجور دی چھال بھری ہوئی سی۔ 20 قسم تے گدے تے سون والے بندے نو تے 20 قسم تے کھانے کھان والے نو کی پتہ ہے؟ آج 20 قسم تے کھانے کھا کے مولوی پھر بھی دین دا کم نہ کرو تے اوکھا ویلا آوے تے مسیتاں تے سپیکر بھی پولیس نو نپا دیں۔ آج تک انج نہیں ہویا، گھر دے ٹوٹی کوئی نہیں لان دیندا تے مسیتاں تے سپیکر مولویاں کیویں اتروائے؟ اے تے حشر کو ہوگا یہ معلوم کہ جیتا کون اور ہارا۔ ساری زندگی مسیت دا کھادا، مسیت تے اوکھا ویلا آیا ہتھ کڑیاں نہ لوائیاں تے سپیکر پولیس دے حوالے کر دیتے، کہندا اوئے کیوں جی آگ لگی اس درخت کو اور جلنے لگے سب پات۔ آگ لگ گئی درخت تے سارے پتے جلن لگ پے، ارے اڑو اڑو پنچھیو جب پنکھ تمہارے ساتھ۔ قریب تو ایک بندہ ویکھیا تو انہیں ویکھیا تو تے پرندے بیٹھے ہو، تھلو اگ جا رہی، انہوں نے پتہ ہی کوئی نہیں تھلو اگ آ رہی، اور بندہ کہنے لگا ارے اڑو اڑو پنچھیو جب پنکھ تمہارے ساتھ، اور تسی تو اڑو جلے ہو اور درخت نہیں چل سکتا، تسی نس جاؤ۔ اگو پرندیاں کیا انہوں نے کہا میوہ کھادا اس درخت دا اور ناس کیے سب بات، اب تو ہمارا دھرم یہی جل جانا ہے۔